دی آواز آئیے تے نہ میری آواز تیرے کنہ دے اندر پئیے تے صحابی آندہ اللہ دے محبوب پیغمبر جی میرا دل کر رہا تھی کہ تسی جناب میں نو آکھی جاؤ السلام علیکم مطلب کیے اے سلام نو سنن والیا تیرے تے اللہ دی سلامتی ہوئے تے او صحابی آندہ میں اس سوچ رہا سا کہ آج اللہ دے محبوب پیغمبر میں نو دعاویں دے جان میں اللہ دے محبوب پیغمبر دے کولوں جناب دعاویں لے جاواں افشو السلام سلام نو عام کرو وَأَطْعِمُوا الطَّعَامَ اے نکتے دی طرف بات دے اندر آنے افشو السلام آپ فرماندے نے سلام نو عام کر دو کرو نکلو نا تے جناب کر والیاں نو آکھیا کرو السلام علیکم جناب راستے دے اندر اگر کوئی مل جائے کوئی جاندہ یا کوئی نہیں جاندہ انہوں بھی آکھیا کرو السلام علیکم کسے دے نال گفتگو کرنی ہے انہوں جناب سب تو پہلے آکھنا السلام علیکم کسے نو جناب میسج کرنا ہے تے میسج تو پہلے سب تو پہلے لکھنا السلام علیکم کسے دی کال آئے تے سب تو پہلے انہوں آکھنا السلام علیکم اے خط ہونتے خط دا دور ختم ہو گیا اگر خط لکھن چلو خط دا دور ختم ہو گیا تے جناب جڑے بڑے بڑے کدے وزیر اعظم نو درخواست لکھنی پہ جائے ڈی سی نو ڈی پی او نو ایس ایچ او نو او تے کاغذ تے لکھنی ہے نا ریکویسٹ ہی کرنی ہے تے سب تو پہلے لکھیا کرو السلام علیکم جناب مسجد دے اندر داخل ہوو دعاواں پڑھ کے سب تو پہلے جیڑا بندہ نظر آئے انہوں آکھیا کرو السلام علیکم سلام آکھیں گا جناب دلاں دے اندر محبت پیدا ہوئے گی تے مسجد دے اندروں جدوں نکلن لگے اودوں بھی آکھیا کرو السلام علیکم ہر خاص نو ہر عام نو چاہے کوئی جاندہ تے چاہے کوئی جناب نہیں جاندہ ایک دوسرے نو آکھیا کرو السلام علیکم کال بند کرن لگے تے پہلے آکھیا کر السلام علیکم قبرستان جائے نا تے قبرستان جناب داخل ہون تو پہلے آکھیا کر السلام علیکم السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین جناب سلام آکھیا کر پائی پائی نو ملے تے ایک دوسرے نو جناب سلام آکھیا کرو جناب مختصر جی تشریح جناب کوئی بھی ملے چاہے کوئی جاندہ تے پاویں کوئی نہیں جاندہ ایک دوسرے نو آکھیا کرو السلام علیکم تے گھر دے اندر داخل ہوئے تے جناب سب تو پہلے آکھیا کر السلام علیکم بیوی مل جائے یا جناب گھر دے اندر ابو مل جائے امی مل جائے کوئی بھی فرد مل جائے تے سب تو پہلے کی آکھنا سب تو پہلے آکھنا السلام علیکم اے سلام دیاں بڑیاں برکتاں نے اگر جناب سلام نہیں آکھے گا تے پھر جناب پریشان رہے گا جناب دل دے اندر جناب او محبت پیدا نہیں ہوئے گی حضرت ابراہیم علیہ السلام اے جناب چھوٹی ہی آیت تہانوں سنا کے پھر آیت دا جو موجودہ دوسرا رخ ہے اس کی طرف آنے حدیث دا افشو السلام و اطعموا الطعام لوگاں نو کھانا کھلایا کرو تے سلام دیاں بڑیاں برکتاں نے حضرت ابراہیم علیہ السلام نے تے ابراہیم باپ نو تبلیغ کر رہے نے تے ابراہیم کی آندے نے ابراہیم آندے نے کالا آراک ابراہیم علیہ السلام نے باپ نو سمجھایا تے باپ گل نہیں سمجھ رہا تے ہن ابراہیم نو جناب تمکیاں لا رہا آندہ اے ابراہیم خبردار میرے جناب خداواں دے جناب
جناب خلاف گل نہ کری قالا راغب انت عن آلہتی یا ابراہیم ابراہیم کی جناب ہر وقت تو ایک رب رب دی گل کردا رہنا رب رب نہ کریا کر ابراہیم میرے خداواں نو جناب نہ ٹھٹلایا کر اے ابراہیم اگر تو جناب میرے خداواں دی جناب خدائی نو جناب تو ملیا میٹ کرنا چاہنا اے ابراہیم تو اگر توہین کرے گا اے ابراہیم لا لم تنتہی لا ارجمنکا وہجرنی ملیا ابراہیم میں جناب تینو پتھر مار مار کے رجم کر دیاں گا ابراہیم میں جناب تینو نہیں چھڑاں گا ابراہیم یا میں تیرا جناب بازو کٹ دیاں گا ابراہیم میں تیریاں لتاں وڈ دیاں گا ابراہیم میرے جناب خداواں دے خلاف زبان نہ کھولیا کر تے ابراہیم ہسی جا رہے نے تے آدر آندا ابراہیم ہسن دیا میں تینو کروں کر چھڑاں گا میں تینو جناب کروں کٹ کے تے بے کر کر چھڑاں گا تے ابراہیم علیہ السلام کی آندے نے جو میرا موضوع ہے جندے تے تسی بھی عمل کرنا ہے تے میں بھی عمل کرنا ہے تے جناب اپنے ساتھیاں نو بھی عمل کروانا ہے تے ابراہیم آندے نے قال سلام علیہ ابا جی سلامتی ہوئے میں ابراہیم جا رہا ہوں تے ابراہیم نے دوسری گل نہیں کیتی باپ ابراہیم نو مارن نو پھر دا تے ابراہیم آندے نے ابا جی تو ہاڈے تے